بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ تسی دیکھتے پے جی ارشد علی ٹی وی. میں تھوڑا میزبان محمد غفار. سب تو پہلے چینل سبکرائب کر لو، بیل آئیکان کا بٹن دبا لو، ہر آنے والی ویڈیو تمہیں پہنچی ہو تسی ویکھو. روز دی نسبت انشاءاللہ با فضل خدا چنگے چنگے جانور دوستاں ویراں واسطے لے کے اسی ہنے حاضر. اج انشاءاللہ پیور نیلی تے دریا اتے دے وگدا اسی لے آ گئے ہاں. پا السلام علیکم. وعلیکم السلام بھائی جی. یار پا جی الحمدللہ شکر ہے ذات او اللہ دا کرم ہے. کی نا تیرا؟ کیسر عباس جی. بھائی کیسر عباس آ درسا کولے؟ ہاں جی ہاں جی درسا جی. اے نواں بندا پیا وہاں ہی یار درس. ہاں درس نواں بندا پیا جی. ہاں درس اپنے کولے ادھر مار کیمرہ. درس اپنے کولے اپا جھوٹ نہیں بولنا. ہاں جی ہاں جی انشاءاللہ وعدہ کر اللہ نال. ہاں جی وعدہ جی درس اپنے کول جھوٹ نہیں بولنا. جھوٹ نہیں نا بولدا. ہاں جی ہاں جی اوناں ہی دودھ دسنا جنہاں دے وچ ہے. ہاں جی جنہاں اے دو ٹائم دودھ دے رہی ہے نا اوناں اپا دودھ دسنا انشاءاللہ. سودا نصیب دا بالکل جی. کوئی لوے پاوے نہ لوے بالکل. جھوٹ دا تے فائدہ ہی کوئی نہیں. صحیح گل نہیں. جھوٹ جو دو دنیاں تاراں دسنیاں جنیاں دے تھلے جننے دے نال دی سوئی سارے معاملے دسنے نے. واہو جی کیمرامین صاحب میں چھڈو ماج ٹڑو. واہو جی کیمرہ جی انشاءاللہ پیور نیلی دی چوٹی پہلن اللہ دے حکم نال لے کے اسی ہو گئے ہیں حاضر. اے تسی ویکھو اے انشاءاللہ پیور نیلی دی. آ پٹھا واہو جی ہڈی واہو پہلے. اے ہڈی ماشاءاللہ انہیں بڑی سونی رکھی ہے بالکل پدھر ایک پدھر اللہ دے حکم نال. کوئی لکی نہیں کوئی گل نہیں کوئی بات نہیں. پٹھا بڑا پیارا اینو کہندے آ نیلی. اے ویکھو ہڈی کتے ایک ہڈی دی. اے اللہ دے حکم نال انشاءاللہ اے ویکھ لو اگے حوانہ ویکھ لو جنہ بھی تہاڈے سامنے پنڈاں دا یا پنڈاں تو چھوٹا تے تھن بڑا پیارا لایا ہویا اے نے اللہ دے حکم نال. پا کیسر نو اسی پوچھ لاں گے. چون یار توری ماج نو تھوڑے چون بھی اس طرح دا کوئی واعدہ کٹا تا نہیں. ہن تا سوئی ہن تا کوئی معاملہ ہی نہیں مگر دے کٹی اے وہا دیو انشاءاللہ. ہر شے کیمرے دی نظر آ پنڈاں دے حوانے پہلن چوٹی لائی پھردی تہاڈے سامنے انشاءاللہ. لمی بڑی ہے کنی ڈیڑھ گز لمی ہے دی قد بڑا ماشاءاللہ ادھر لگا ہویا بقایا ادھر لیا یار. پا کیسر مگر دے کی آ مگر کٹی ہے جی. اچھا مگر کٹی آ کالی شاہ کٹ آ کالیاں اکھان. ہاں بقایا تنی کولی تو پا کے ہاں ہر شے کیمرے دی نظر آ انشاءاللہ. کیسر آؤ گی یار آ بھائی کھڑو یار دوستاں بہا دے کوئی لاما کوئی گلا شکوا نہ رہے ساڈے تے. اے کنی بڑی پیاری ہے چوٹی ماشاءاللہ ارشد علی ٹی وی تے لاما کوئی نہیں آئے گا انشاءاللہ. اے ویکھ لو سارے معاملے. پا اے پا کیسر اے دودھ کنا؟ اے دودھ بھائی جان 10 کلو جی. 10 کلو ہے گا نا؟ ہاں جی ہاں جی. چلو مہربانی تو 16 کلو نہیں کہتا. ہاں اج تیسری دن سوئی نو بھائی. اج تیسری دن نا سوئی نو دودھ دے تھلے ہن 10 کلو آ. ہاں جی 10 کلو جی. اچھا چون کوئی وعدہ کٹا تا نہیں؟ چو چوا بڑا سونا. اچھا ایڈا ایڈا سنگا تھان کرے جی. اچھا تے پا کیسر اے دا پیار محبت والا مول دس. اے دا جی پیار محبت والا 3,35,000. 3,00,000 یار پھڑی پھر ٹوری مائی نو. 3,35,000 اے پیار محبت یہ ہو ہے گا ان شاء اللہ. بقایا اسی پیار محبت چھوٹی مینوں پڑھا دے. بقایا اللہ دے حکم نال اسی تسلیاں کرا دینیاں نے. اتوں مار کسے پاسے کیمرامین صاحب شک نہ چھڈیا جائے. کوئی کوئی وعدہ کٹا کوئی کمی کتائی نہ رہ جائے اللہ دے حکم نال. تہاڈے واسطے ارشد علی ٹی وی سچے تے پکے سودے تہانوں ملدے نے. موڑ یار اس کمی کتائی کوئی نہیں کیتی جاندی ان شاء اللہ. ہر شے کیمرے دی نظر آ ویکھ لو قد بڑا ماشاء اللہ پہلن چوٹی منہوں کیویں منہ دھوندی ہے جی. منہ دھوندی ماشاء اللہ. ایویں دے جانور چنگے چنگے تے سچے تے پکے سودے تہانوں ارشد علی ٹی وی دے ملنے نے. یہاں چ کمی کتائی کوئی نہیں ملنی. کٹی وہا دے. اے کٹی بقایا انشاءاللہ ہر شے کیمرے دی نظر اسی کرا دیتی ہے. امید کران گے یہ اج والی ویڈیو تہانوں بے حد پسند آئے گی. پسند آئے تے لائک تے شیئر ضرور کرنی ہے. انشاءاللہ ملدے ایک اچھی تے بہترین ویڈیو نال. اللہ نگہبان. پاکستان زندہ باد.